پریشان سے بیا وڑکا ہے گونے غزل دچے چپ چھ ناستیو نورے نورے مسئلے برا پیدا کو چپ چھ ناستیو نورے نورے مسئلے برا پیدا کو بس عمل دا مسئلے حل دا جذبے برا پیدا کو ڈیرا مننا چپ چھ ناستیو نورے نورے مسئلے برا پیدا کو بس عمل دا مسئلے حل دا دا جذبے برا پیدا کو دے حالاتو دے ماحول تا باید ماتے اور کول دی دے حالاتو دے ماحول تا باید ماتے اور کول دی کساڑ شو ہمت بیلو تنازع برا پیدا کو ڈیرا مننا کسو لگ ہوں دے ساتھ تے خڈیر سکول پکار دی کسو لگ ہوں دے ساتھ تے خڈیر سکول پکار دی بے غوری د سر تے شدہ ہنگامے برا پیدا کو کدے خوخ وی جانانا پا زوڑ وقت پکانے کیک دو پریشان سے کدے خوخ وی جانانا پا زوڑ وقت پکانے کیک دو نور استرگے نور غگونا نور خلے برا پیدا کو دیرہ مرانا کدے خوخ وی جانانا پا زوڑ وقت پکانے کیک دو نور استرگے نور غگونا نور خلے برا پیدا کو پٹ خیالات پر سرگند کرو زخوایم چی امیدا پٹ خیالات پر اثرگند کرو زخوایم چی امیدا اندازے بٹولے مڑے کو ولولے برا پیدا کو